بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کوئی تو ہے جو نظام ہستے ہو، کوئی تو ہے جو نظام ہستے چلا رہا ہے، وہی خدا ہے۔ دکھائی بھی جو نہ دے نظر بھی، دکھائی بھی جو نہ دے نظر بھی، جو آ رہا ہے وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ تلاش اس کو بسم اللہ نہیں، اور گلا بندے کتوانے احساسات بس ہوگا تھوڑا بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الحمد للہ والحمد بتقدس وتجبر وتفرد بالکمال، بسطوته العلیاء، بقدرته الغلباء، بعمومیت النوال، تقدست صفاته الغلباء، وتعالت آیاته القصوى، بتقدس الجبروت والجلال، نسلم ونصلي على من به هدى الخلق والورى كافة، شفقة رحمة على كل الجمال، نشهد أن لا إله إلا الله وحده بالكبر، أمرا وعلما وفلما وسلما وقلما وجزما بالعبادة، نظما بلا
متوحدا وحيدا غليبا غالب الحكم والفتوة والإمارة والسيادة والقدرة والعظمة والكبرياء لا شريك له لا يزال نشهد أن من هو سند الورى سيدا مؤيدا بيدا وقيدا بسطوة وبنبوة وفتوة ورسالة وإمارة وإدارة وصدارة وسيادة وإضافة وإنابة وبحجة وبسطوة وبفتوة وبأمدة وبأروة وبأزمة بجمال وكمال وبحذاقة ومتانة وسيادة وأمانة وسباحة وملا وبعظمة وبشوكة وبقوة وبطاقة وإمارة ونظم وجزم وعزم وعزم حماية ونزاية وبعظمة وعزم بأنو بأيد ونظم وبيت هنين وبدر ونظم وجزر وفزر وعزم ونظم ونظر وفقر وفكر وفكر بعزم بعزية الجمال ثم نشهد أن سيدنا سيد ساداتنا سيد عباداتنا ورونق أنازاتنا جدة جوازاتنا وآياتنا مبين حقائقنا سيد ملائكنا عظيم جزمرنا عازما جزما نازما وزما قاتلا كفرا ظاهرا بشرا بادلا جدرا نازما عذر عاذب الجزر قاذب القدر نازم البزر عاذب الجزر ثم نشهد أن سيدنا راوي غليلنا شافي عليلنا بوحدة رب جليلنا عاذبا عظيما كاذبا كثيما فارقا فريقا جاذبا جزيما شبيبا أحبب الخلق وأجدر الخلق وأنور الخلق وآذى الخلق وآبر الخلق وأحسن الخلق أحسن بيان ونظم قران وعاد قران مبين قرآن ونازل جزام معلنا مقسما مدزما مزكيا مصرفا مؤفدا مزورا ثم نشهد أن سيدنا محمود بحمد محمود بحمد أحمد بحمد محمود بعظمة حمد محمد بحمد محمد بحمادة وحمادة وعبادة وإطاعة ورسالة وولادة محمد بحمد محمد بعمود محمد بعدود محمد بحمدية بصمدية ببددية بألدية ثم نشهد أن سيدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون سبحان ربك رب العزة عما يصفون
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد نق محمدا صد محمدا زك محمدا صرف محمدا عظم محمدا وقر محمدا كما وقرت كما عذرت كما صحببت كما أصبمت كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد صل على نظم محمد صل على جسم محمد روح محمد فتوح محمد شیوع محمد بطن جوع محمد عزم محمد. اللهم صل على رسغ محمد بنان محمد وبيت محمد وزيت محمد صل على وجود جمود سعود عمود وزود خمود محمد. اللهم صل على جسم محمد وزر محمد روضة قبر محمد صل على جذر محمد صل على نزاکت وزاکت فزاکت حزاکت ایمانت امانت محمد صل على حدت وجدت وجہدت مشقت ومدت وعدت محمد. اللهم صل على نظم محمد عزم محمد رسم محمد بدان محمد اسم محمد رفق محمد عزم محمد لسان انسان عنوان انسان بیان لسان قطان محمد. اللهم صل على محمد وعلى آل محمد جمال محمد کمال محمد اعمال محمد حال منال محمد عزم محمد اہل محمد ملل محمد جزل محمد انل محمد من محمد جسم محمد نس محمد نسل وصل جدل اصل عذاب محمد صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. بسم الله الرحمن الرحيم. معزز حاضرین، مخلص مسلم عزیز ساتھیوں، السلام علیکم.
اگرچہ تمام عالمین اور تمام کائنات حتیٰ کہ عرش معلیٰ تو بھی زیادہ تو زیادہ محبت رکھنا ضروری ہے، مگر جب تک آپ صلی اللہ علیہ وسلم دے نال جھگڑا کرنے والے دشمناں دا آدمی نو علم نہ ہوئے، محبت دا حق ادا نہیں ہو سکتا۔ ورنہ آدمی محبوب دیاں سجناں نو دشمن سمجھ بیٹھدا ہے یا دشمناں نو سجن سمجھ بیٹھدا ہے۔ اس واسطے سب تو پہلا مسئلہ جڑا مسلمان قوم دے اتے سمجھنا تے مننا فرض ہے، وہ یہ ہے کہ آپ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال کنہ لوگاں جھگڑا کیتا اور کس وجہ تو جھگڑا کیتا۔ اگر ایدہ پتہ نہ چلے تو اسلام قبول کر کے 1000 سالہ زندگی بھی آدمی گزار دے وے، انجے کراڑ دا کراڑ رہندا ہے، کدے اسلام دی حقیقت دا پتہ نہیں چل سکتا۔ سب تو زیادہ جو چیز لائق توجہ ہے وہ سب تو زیادہ یہ ہے کہ اللہ دے پاک رسول دے دشمن سب تو پہلے کون بنے تے کس وجہ تو بنے، یہ جھگڑا کیوں ہویا۔ اس واسطے بھی ایدہ معلوم کرنا ضروری ہے، چونکہ دن قیامت دے سب تو پہلے میدان قیامت وچ اسے مسئلے دے متعلق سوال و جواب ہونا ہے تے مناظرہ ہونا ہے، جیڑا مسئلہ دنیا تے اللہ دے پیغمبران نے پیش کیتا تے انہاں دے مقابلے وچ لوگ آئے۔ وَلَنَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ وَلَنَسْأَلَنَّ الْمُرْسَلِينَ۔ اللہ فرماندے کہ دن قیامت دے اساں انہاں کولوں بھی سوال کرنا ہے جنہاں دی طرف رسولانو بھیجیا، تے خود اللہ نے رسولاں کولوں بھی پوچھنا ہے کہ تانوں جڑے کم واسطے بھیجیا گیا ہا لوگاں نے تانوں کیا جواب دیتا۔ پھر اللہ فرماتا ہے ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ میرے پیغمبر ہون تے لوگ کہندے ہیں کہ اے مر جاوے تے چنگا ہے، اے دی زندگی جڑی ہے اس نے سانو آ کے بڑا تنگ تے خراب کر دیتا ہے۔ تو ایک کو اچنبے دی بات نہیں، اگر تیرے اتے موت آئی تو مر انہاں بھی جانا ہے۔ پھر جڑا جھگڑا تہاڈا ہون چل رہا ہے نا اس وقت، ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون، اللہ دے دربار چی میں تہاڈا ایو جھگڑا پھر انہیں مقابلہ کرا کے مناظرہ کرانا ہے۔ سب تو پہلے وہ مسئلہ دن قیامت دے چلنا ہے کہ رسول دے سجن کون تے دشمن کون بنے، تے دشمن بنے تا کیوں بنے۔ اس واسطے آج دی اس دنیا دے اندر لوگ رسول پاک دے سجنہ دی پہچان تے کرن دی کوشش کر دیں، مگر اللہ دے پاک رسول دے دشمنہ دی پہچان اج تک کسی نو خیال نہیں ہویا کرن دا۔ اسے واسطے فرقے بھی بہت ہیں، جماعتاں بھی بڑی ہیں، پارٹیاں بہت ہیں، فرقے تو علاوہ چھرکے ہی بہت ہیں اور دھرکے بھی بہت ہیں۔
صرف اس واسطے کہ دنیا نے یہ کوشش نہیں کی کہ اللہ دے پاک رسولاں نال جڑا جھگڑا چلیا ہے نے وہ لوگاں نے کس مسئلے تے چلایا تے کیوں چلایا، حالانکہ جیڑی شان شوکت نال اللہ نے اپنے نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو بھیجے ہے، عقل دا تقاضا اے ہے کہ ایو جائے شاندار رسول نال جھگڑا کرن دی گنجائش کوئی نہیں، قطن گنجائش کوئی نہیں۔ تے پھر کمال ہے کہ ابو جہل تے اس دی پارٹی اے صاف کہندے ہیں ما رأیت بعینی ہاتین مثل محمد، اساں اپنی اکھاں نال محمد جیسا سچا تے سونا انسان اسا اپنی اکھاں نال ہور کوئی نہیں ویکھیا۔ اتنی گل دے اقرار کرن دے باوجود عقل نہیں تقاضا کردا کہ ایو جے پیغمبر دے نال آدمی جھگڑا کرے، لڑائی کرے، مگر اس دے باوجود اتنی لڑائی، اتنا جھگڑا کہ آپ دے دند شہید کیتے گئے، سر پھٹول تے زخمی کیتا گیا، معصوم بچیاں اللہ دے پاک رسول دیاں دی رخساراں تے گلاں تے چاٹاں ماریا گئیاں، وطنوں بے وطن کیتا گیا، 12 دن تک آپ دے گھر دے اندر چولہے چ اگ نہیں بلی، 13 14 ٹاکیاں چمڑے دیاں ٹاکیاں کرتے نال لاونیاں پسند کیتیاں، وطنوں بے وطن ہوئے، لوگوں نے ذرہ برابر ہی ترس نہیں کھادا، اجاڑن دے تے قتل کرن دے منصوبے ہوئے۔ اس دے باوجود پھر اے اقرار بھی نال کردے ہن کہ محمد جیسا سچا تے خوبصورت اج توڑی کسے آنکھ نے نہیں ویکھیا۔ مینا دا میلہ لگا، وہ مینا دے میلے دے اندر تمام عالم بلکہ تمام جہان دے لوگ تقریباً کٹھے ہوندے ہن، 48 ملکاں دے لوگ چھوٹے وڈے۔ اتھے انہوں نے عرب والیاں نو چیلنج دیتا کہ حسن دے مقابلے وچ تساں بھی اپنا کو عرب دا جوان کڈو۔ ابو جہل نے میٹنگ بلائی، اجتماع کیتا، اجتماع وچ سارے نے اپنی رائے پیش کیتی، سارے دا اتفاق ہو گیا کہ پوری دی پوری کائنات دے مقابلے وچ مقابلہ حسن دے اندر اگر دکھا سکنے ہیں تو وجود محمد دکھا سکنے ہیں، اور کوئی نہیں مقابلہ۔ اسے مینا دے میلے لگے ہوئے وچ اتفاقاً کولوں ہو کے گزرے اللہ دے پاک رسول، تے اتفاقاً میلے دے جھرمٹ دی طرف جو ایک نظر کیتی تے پھر اپنا منہ پھیر لیا۔ سارے دا سارا میلہ لگا ہویا، جتنا ہا وہ سارا حق دک رہ گیا۔ ہر بندے دے منہ چیو آواز سی کہ اتھے کو بجلی دا چمکارا آیا ہے تے پھر بجلی یکدم ختم ہو گئی ہے۔ بعد جو پتہ لگا کہ وہ چمکارا بجلی دا نہیں سی، اگر چلدیاں ایک وارا انہیں محمد نے نظر کیتی ہے تے اللہ دے پاک پیغمبر دی نظر کرنال معلوم ہویا کہ بجلی دا چمکار آیا کائنات۔ وہ ایو جائے پیغمبر جس دا اتنا شان تے اتنا تقدس ہوئے، جنہ دی ضیافت بے مثال، جنہ دی امانت بے مثال، جس دا حسن بے مثال، جس دا جمال بے مثال، جس دا کمال بے مثال، جس دا مزاج بے مثال، جس دا علاج بے مثال، جس دا لاج بے مثال، جس دا راج بے مثال، جس دا عراج بے مثال، جس دا معراج بے مثال، جس دا مناج بے مثال، جس دا منہاج بے مثال، بے مثال نال جس دے وجود وچی بے مثالیت دا پیکر تے نمونہ ہوئے، ایو جے پیغمبر نال کو لڑن دی تے الجھن دی گنجائش ہے صحیح؟ یہ کائنات نو حق رپھڑ کی بنیا تے کس وجہ تو چلے تے کس وجہ تو مسئلہ اختلافی آیا تے کس وجہ تو آ کے انہاں دوتے اللہ پاک نے آخر وچ آکھ دیتا اولئک علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ جڑے لوگ میرے محمد نال مسئلے دے جھگڑ دے ہیں انہوں تے میری بھی لعنت تے ساری کائنات دی بھی لعنت۔
آخر معلوم کرنا چاہیے کہ نہیں؟ بولو بولو، جڑے گھروں لڑ کے آئے ہو اتھے تو بولو نا۔ گنجائش بھی نہیں کہ یہ جائے اعلیٰ ترین اور ابدا ترین اور آسن ترین، اقول ترین، ازکا ترین، اولا ترین، بہترین پیغمبر، وجود والا پیغمبر، اس نال لڑائی لڑن دا کو توک بندا ہے صحیح کائنات دے عقل وچ؟ اللہ اللہ اے خود و تسلیم کر دے سن کہ اندھیرے دے اندر اگر محمد پاک چپ کر کے آوے ہاں پیا تو چپ کر کے آوے ہاں ٹھیک، مگر اگر اندھیرے دے اندر اللہ دے پاک رسول مسکرا پویں ہاں تو روشنی دے گیس بل جاندے سن صاحب۔ پھر ایک وہ وقت آیا ہے جدہ صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ کسے روشنی دے تقاضے نال نہیں، اندھیرے دے اندر تساں اپنا رہا کرو، کیونکہ ابتدا ہے، اساں تھوڑی نفری ہے، لوگ قتل دے در پے ہو گئے تواڈے۔ اللہ دے رسول پاک فرمایا یار کے کراں، میں اندھیرے دے اندر بواں تے ساری روشنی پھیل جاندی ہے، اندھیرا رہندا ہی نہیں۔ ایو جا پیغمبر جس دے نقش و نگارت، جس دے نقش و نقوش دے اندر، جس دے تقدس تے جمال دے اندر، جس دے وجود باجود دے اندر اتنا تقدس تے اتنی چمکار تے اتنی کھنگار تے اتنی جھلکار ہوئے جتھے لوگ تے چھپ بھی نہ سکے، ایو جا پیغمبر نہ لڑے تو کس وجہ تو لڑے تے کیڑے مسئلے تو لڑے؟ تھی او مسئلہ آج ملا مولوی کیوں نہیں بیان کر دے؟ او مسئلہ آج تو انہوں پتہ کیوں کوئی نہیں؟ جب تک اس چیز دا نکھار پیدا نہ ہوئے تو اسلام دے قبول کرنے دا فائدہ کیڑا ہے؟ جس نو اللہ دے رسول دے دشمنہ دا پتہ نہیں، وہ سجنہ نو کیویں پہچان سکدا ہے؟ اور جی تہاڈا خیال ہوئے تو میں تھوڑا جا شروع کراں، مگر اے تسی ہن کرتے رہے ہو، آکھ رہے ہو کرو تے اے لگ جانی ہے ساری رات اتھے، کیونکہ مسئلہ ہے نا بڑا گمبھیر جیا۔ اللہ کرے اتھو توڑی پہنچ جاوی ہے صحیح۔ اللہ اللہ تیری خیر ہے یار، اللہ اللہ۔ مسئلہ اتنا جا کیوں چلے آتے، کتھو چلے؟ حالانکہ گالتے یہ کیتی ہے لا الہ الا اللہ، رپھڑ کی پائے گیا۔ اللہ اللہ کرن والے ابو جہل ایڈا اللہ اللہ کردہ سی کہ تواڈے میرے ورگے 70 رل جاوے نا، 70 رل کے تے اکے ٹنگ تے کھڑا ہو کے اللہ اللہ کیتی رکھے تاوی حاجی ابو جہل شاہ صاحب علیہ لعنت اللہ دا اللہ اللہ کی تو ہے سب تو زیادہ چھڑے اللہ اللہ کرن نال تے نماز روزے حج زکات دی تے گل ہی کوئی نہیں۔ اسے واسطے قانون ہے دن قیامت دے نہ نماز کولو پوچھیا جانا نہ روزے کولو، سب تو پہلے پوچھیا جانا ہے تو اسے جھگڑے دے بارے جڑا جھگڑا اللہ دے رسولہ نال لوگاں نے پیش کیتا۔ باقی ہر کام تے بعد جو پوچھ ہونی ہے تے وہ بھی مسلمانہ کولو ہونی ہے، مطلقاً تے مجموعی طور دوتے جے سوال ہونا ہے جتھے اللہ دے اپنے پاک پیغمبر واسطے آکھنا ہے کہ ماذا اجبتم، تسی جو دنیا تو ٹر کے آ گئے سو تواڈے بعد قوم دا کی حال ہویا ہے، تواڈے نال کیویں ورتارا رکھیا نے، کہ گل ہوئی ہے کہ نہیں ہوئی تواڈی گل، جیڑا مسئلہ تساں اپنا دسی رکھیا اس مسئلے دوتے عمل کیتا نے یا او دے خلاف کر دے رہے؟ اللہ دے رسول نے صاف آکھنا لا علم لنا، سانو پتہ آتا بالکل کوئی نہیں۔ تے پھر وَلَا نَسْأَلَنَّ الَّذِينَ أُرْسِلَ إِلَيْهِمْ، پھر آ ویسے نے سارے امتیاں کو پوچھیا جانا ہے، امتیاں وچوں وچ ولی تے پیر فقیر بیچارے او بھی پٹھے ٹنگے جانے تے کوئی سیدھا ہو کے کھڑا ہوئے گا، کوئی کسے مسئلہ وہ چلنا ہے جڑا پیغمبراں دے نال مقابلے وچ قوم نے پہلے دن پیش کیتا۔ چنانچہ اللہ نے ایک قرآن مقدس وچ اس مسئلے نو پھیلایا ہے، جویں جویں لوگ جھگڑا کر دے گئے انجے انجے اللہ پاک لا الہ الا دی تشریح کرن واسطے قرآن نازل کردہ گیا۔ یہ پورا قرآن مقدس جڑا ہے، یہ سارے دا سارا قرآن مقدس اسے مسئلے دی تشریح واسطے آیا ہے جڑے مسئلے چ لوگوں نے جھگڑا کیتا پیغمبر علیہ السلام نال۔ آپ نے فرمایا کہڑا لا الہ الا، بھائی لوگو
اللہ دے بغیر الہ کوئی نہیں، اللہ دے بغیر الہ کوئی نہیں، ایک کوئی اللہ تے ایک کوئی الہ، تنہا اللہ پاک جڑا الہ ہے، ہور الہ کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ ساریاں گلاں منی آئے بھائی، اس تو پہلے اعلان تو پہلے نماز تے عبادت بھی اللہ دے رسول بیت اللہ چ کردا سی، مگر وہ خوش ہوندے سن کہ بہت بڑا عابد زاہد ہے تے بہت بڑا عاشق ہے اللہ پاک دا۔ جھگڑا نہیں کیتا، جھگڑا اس لیے کیتا جلے اللہ دے پیغمبر نے آکھیا لا الہ الا اللہ، اللہ دے بغیر ہور الہ کوئی نہیں۔ ایتھوں آ کے سٹ پٹائے، نہ آؤ دیکھیا نہ تاؤ دیکھیا، تے فٹ آ کے اللہ دے پاک رسول دے اتے پتھر پر سامنے شروع کر دیتے، چاٹا مکہ مارنیاں شروع کر دیتیاں۔ حالانکہ اللہ دے رسول نے صفا پہاڑی تے چڑھ کے جویں عرب والے لوگ حال حال کردے سن، اسے شکل وچ آواز دے کے سڈ کے انہوں نے آکھیا لا الہ الا اللہ، مگر انہوں نے دا جواب دیتا تے پتھرہ نال جواب دیتا، خوش ہو کہ کوئی بھی جواب دینے واسطے تیار نہ ہویا۔ گل وچ صرف یہ سی کہ الہ صرف اللہ یہ ہور کوئی نہیں۔ اگوں انہوں نے آکھیا الہ او ہوندا ہے جے سامنے التجا کیتی جاوے، جے دی خوشامد کیتی جاوے، جے دے اتے امید رکھی جاوے۔ اگر ایو مطلب ہے نا تیرا الہ دا تے ایو جائے الہ ایک نہیں لکھاں الہ نے، ساڈے نبیاں ہی چوئی ہیں، ولیاں ہی چوئی ہیں، فرشتیاں بھی چوئی ہیں۔ اجال الآلہۃ الہا واحدا، اپنے وکھرے بیٹھے نہ کلے، اکیلے بیٹھ کے آکھے نا یار کمال کر دیتا ہے محمد نے، اجال الآلہۃ الہا واحدا، اینے سارے الہ سن، ساریاں دا تھبا رگڑا کٹ کے ایکو الہ بنا چھڑیا اس نے۔ ان ھذا لشیء عجاب، بڑی کوئی تعجب والی بات ہے۔ اے اللہ دا بندہ ایڈا سونا، ایڈا سیانا، ایڈا سوڈا، ایڈا کامل، ایڈا اکمل، ایڈا آسن، ایڈا اجمل، ایڈا اسوا، ایڈا امکلت، ایڈا اتنت، ایڈا اکولت، ایڈا ازکات، ایڈا اولا ہو کہ انہیں کیتا کیے الہ ہیں ڈھیر سارے تے اے بناندا ہے اکو سارے الہواں دا۔ ان ھذا لشیء عجاب، بڑی تعجب دی بات ہے، ساڈے گل سمجھ کوئی نہیں آتی۔ گل سمجھ آ رہی ہے تانوں؟ ہن جلے الہ نو تھوڑا جہا کھولیا نا تہاڈیاں پسلیاں چ اسلے چکاٹ نکل سے، بھئی الہ ہوندا کیڑی شے ہے؟ اللہ دے پاک پیغمبر نال جھگڑا ہی ہو ہے۔ مولوی آئے گا تے کو زیادہ سے زیادہ نماز دے مسئلے، روزے دے مسئلے، اے ہو گیا تے اے ہوئے گا تے اے ہوگا او ہوگا۔ اللہ دے بندے نمازاں تے روزیاں تے حجاں زکاتاں دے وہ خود قائل سن، صرف انہاں دا طریقہ ہور سی تے ساڈا طریقہ ہور ہے، ورنہ یہ چیزاں تے پہلے ہی وہ مندے سن۔ اس واسطے سوال سب تو پہلے دن قیامت دے ہونا ہے تے پیغمبراں دے اس جھگڑے کیتے ہوئے دے نال والے مسئلے نال ہونا ہے، اور کسے کو کوئی جھگڑا نہیں ہونا۔ ہاں جی، اجعل الآلہۃ الہا واحدا، ان ھذا لشیء عجاب، بڑے تعجب دی گل ہے۔ اس نے ڈھیر سارے الہ، نبیاں وچ بھی الہ نے، ولیاں وچ بھی الہ نے، غوثاں کتباں ابدالاں وچ بھی الہ ہیں، نوری فرشتیاں تے ناریاں جناں وچ بھی الہ ہیں۔ کیوں؟ الہ وہ ہوندا ہے جدیاں منتاں منیاں جاویں، الہ وہ ہوندا ہے جدے سامنے التجاواں کیتیاں جاویں، الہ وہ ہوندا ہے جدی خوشامد کیتی جاوے، الہ وہ ہوندا ہے جدے اتے امیداں رکھیاں جان۔ تے ایہو جائے الہ تے بتھیرے سارے ہیں۔ محمد تے بڑا تعجب ہے انہیں سارے الہواں دا مروڑ مراڑ کے ہی کوئی بنا چھڑیا ہے، بڑے تعجب دی بات ہے۔ اللہ دے پاک، سبحان اللہ، اللہ دے پاک پیغمبر نے اللہ وال توجہ کی تھی۔ اللہ
یہ ਮਾਰਕਾ ਤੇ ਮੁਕਾਬਲੇ ਵਿੱਚ ਆ ਗਏ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਲਾਹ ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਨ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਏ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ ਦੀਆਂ ਮੰਨਤਾਂ ਮੰਨਣੀਆਂ ਪੈਂਦੀਆਂ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਤਵੀਦ ਲਿਖੇ ਜਾਂਦੇ ਹਨ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸਾਂ ਠਕੇਲੀਆਂ ਲੈਂਦੇ ਹੁੰਦੇ ਆ, ਬਹੁਤ ਸਾਰੇ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਅਸਾਂ ਸੋਰੋ ਪੁਕਾਰ ਕਰਦੇ ਹੁੰਦੇ ਆ। ਤੇ ਇਸ ਨੇ ਇੱਕੋ ਹੀ ਬਣਾ ਛੱਡਿਆ ਤੇ ਕਹਿੰਦਾ ਹੈ ਖੁਸ਼ਾਮਦ ਕਰੋ ਤਾਂ हिक्के अल्लाह दी, इबादत करो तो हिक अल्लाह दी, उम्मीदां रखो तो हिक अल्लाह दी जात ते, ओ मियां इल्तिजावां करो तो हिक अल्लाह दी जात ते। इसने की कर दिता है, अल्लाह करीम फरमांदे ना ते सवाल कर मेरे पैगंबर, ये सवाल च ला जवाब होंदे जाणगे ते तू कामयाब होंदा जाएगा। सुभान अल्लाह। सवाल इन्हां दे उत्ते कर ते 5 सवाल कर, किन्ने 5 सवाल कर ते कुरान पाक दे भी फर्ज 5 ने, सवाल भी सारे कुरान पाक दे अल्लाह जिक्र कर दिते ते दसिया जिवें कुरान पाक दे मुसलमानां ते 5 फर्ज ने। कुरान दी तिलावत करना पहला फर्ज ते कुरान नू समझना दूसरा फर्ज, ते कुरान नू मनना तीसरा फर्ज, ते तीसरा फर्ज, ते कुरान ते अमल करना चौथा फर्ज, ते कुरान नू अग्गा पहुंचावना 5वां फर्ज। जिवें कुरान पाक दे 5 फर्ज ने, इन्हें एक फर्ज दे बदले विच अल्लाह ने 5 सवाल कीते। अल्लाह करीम फरमांदे हैं कि 6-6 पारे एक एक सवाल दे अंदर आए, 6-5 30 बनते हैं। 5 सवाल कीते ते हर सवाल दे विच 6 सिपारे आ गए। कुरान दे फर्ज भी अदा होंदे जान, नबूवत दा फर्ज भी अदा होंदा जाए, ते शिरक दा मुकाला भी नाल होंदा जाए, अल्लाह दी उलूहियत दा मकाम ही साबित होंदा जाए, अल्लाह दी इबादत दा मरकज भी तैयार होंदा जाए, ते सारी कायनात विच मकाम मुहम्मद दा मकाम बहुत बुलंद ते उच्चा अल्लाह बयान करदा जाए। चुनाचे 5 सवाल कीते अल्लाह दे रसूल ने फरमाया जे ए इलाह ने नबी भी ते वली भी, गौस भी ते कुतुब भी ते अबदाल भी, जिन भी ते नूरी भी ते नारी भी, जेकर ए हैं इन्हां दी खुशामद करनी जायज़ है, इन्हां दी नजरा नियाजा देनियां जायज़ ने, इन्हां दी सोरो पुकार करनी जायज़ है, इन्हां नू मियां अपने दिल दा जानी ते दिल दियां हालतां मालूम करन वाला आखना जायज़ है। जेकर इन्हां दे अगे इल्तिजा करनी जायज़ है, इन्हां दी सोरो पुकार करनी जायज़ है। जेकर ए इलाह ने ते मैं मुहम्मद 5 सवाल करना, इन्हां 5 दा जवाब दे दियो। कई समझ आंदी भाई? पका लो। उलमा हजरात नूं तो जरूर खैर अगे पता होना है, जान बुझ के बेईमानी करते हैं ते अवाम वास्ते अलबत्ता सबक ज्यादा तेज है। पहला सवाल है जे ए माबूद इलाह ने तय खुद मुसीबतां विच फस क्यों जांदे? जे ए इलाह ने तां ए मुसीबतां विच फस क्यों जांदे न, ते जदों फस जांदे न फिर उसे दे अगे हाल हाल क्यों पांदे आन? ये पहला सवाल है दा जवाब दियो। दूजा सवाल है जे ए इलाह ने ते जदों सड मार दियो ये तुहानू जवाब क्यों नहीं देंदे? तीसरा सवाल है जदों तुसां सड मार दियो तुहाडा ये सड क्यों नहीं सुनदे? चौथा सवाल है जदों तुसां सड मार दियो ये तुहाडीआं दरखास्तां अग्गां सुन के तुहानू अग्गों जवाब कबूलियत दा क्यों नहीं देंदे? ते पंजवां सवाल है जे इलाह ने ते इन्हां दे उत्ते मौत छापे क्यों मार दी? किन्ने हो गए? हाँ, एक एक सवाल का जवाब दियो ते एक एक सवाल नू वेख लै पढ़ के कुरान पाक। एक एक सवाल दे उत्ते
6 پارے اللہ نے خرچ کیتے ہیں مجموعی طور تے 30 سپارے قرآن پاک بندا ہے ہر سپارے واسطے مسئلہ الگ ذکر کیتا ہے تے ہر مسئلے واسطے سوال واسطے 6 پاریاں دا مجموعہ تیار کیتا ہے 6 30 پارے ہو گئے محمد الرسول دی 23 سال دی نبوت دی زندگی انہاں سوالاں کرن دے اندر نبھ گئی ہے تے سارا ترلا تائیں کیتا ہے تاکہ میری امت نو شرمسار کوئی نہ کرے قیامت توڑی کوئی مشرک اتنا سر نہ کرے قیامت تک کوئی مشرک میرے کسے ادنا تو ادنا امتی دی اکھ وچ اکھ نہ لا سکے قیامت توڑی اللہ پاک نے تو آکیا اِنَّا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اساں اس واسطے قرآن نازل کیتا ہے تے میاں ذکر واسطے نصیحت واسطے پر مولویاں پیراں تے سانو اعتماد کوئی نہیں یہ پٹھے سیدھے حال چلاندے ہیں میریاں کتاباں وچ اس واسطے اگلیاں کتاباں دی ٹرٹی چوڑ کر دیتی ہے انہاں نے توراتاں دی انجیلاں دی زبوراں دی ہن میرا محمد تیری قیامت توڑی میں نبوت رکھنی ہے تے تیرے سوالاں نو میں چڑھا کے رکھنا ہے تے انہاں دے جواب اگو لا جواب ہون نو بھی میں چڑھا کے رکھنا ہے اس وقت قرآن دی حفاظت میں آپ کرنی ہے میں تیرے ذمہ ہی نہیں لگاندا آخر تو بھی انسان ہے کدے تھک گیا کدے ٹوٹ گیا کدے میاں چلدیاں حوصلہ نہیں آندا اس وقت میں قرآن دی حفاظت آپ کرنی ہے تاکہ قیامت دے آندیا توڑی تیرے سوال ہی چمک دے رہن تے مشرکاں دا مقالہ ہی چمکدا رہ جاوے قرآن پاک ایک واری ٹھہر اللہ پہلا سوال ہے جے اے نبی تے ولی اے بھی ہیں تواڈے مولا تے دولے اے بھی ہیں تواڈے محبوب تے معبود جے اے بھی الہ نے تے الہ جڑا ہوندا ہے او پھسا تے دیندا ہے خود پھسدا بولو جڑا الہ ہوندا ہے او خود پھسدا نہیں ہوندا فساد دیندا ہے جے اے بھی الہ ہوندے تے اللہ انہاں نو مصیبت وچ پھساندا کیوں اے پھسدے کیوں اے روندے کیوں اے اجڑدے کیوں اے اللہ اگے ساریاں کردے کیوں اے اللہ دے اگے میاں اپنیاں چیزیاں کردے کیوں اس وقت ویکھ لو سب تو وڈا پہلا پیغمبر جڑا محبوب اللہ کریم دا نوح علیہ السلام ہے وہ بیچارہ کی آدھا پہ ہے رب لا تذر رب لا تذر علی الارض من الکافرین دیارا انک ان تذرہم یذلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا تے آپ کھلا دائے رب غفر لی والدیا اللہ میریاں غلطیاں ہی معاف چا کر میرے والدین دیاں غلطیاں ہی معاف چا کر او جڑا الہ ہووے او دوسرے کولوں معافیاں کیویں منگ سکدا ہے او دوے دے سامنے منتاں کیویں کر سکدا ہے والے من دخل بیت یا مومنن اے جڑے میرے گھر وچ آ گئے داخل ہو گئے تے مومنن ایمان لے آندا نے انہاں دیاں غلطیاں بھی معاف کر میرا اللہ تے دوئی میری درخواست لا تزد الظالمین الا تبارا جنہ میرے اتے ظلم کیتی رکھے ہے میں ظلم پچائی رکھے ہے شرک کرن والے لوگ انہاں دی حویلیاں ہی تباہ کر دے انہاں دا بوٹا ہی ٹاپر چھڑ اللہ انہاں دا ککھ نہ چھڑ کئی سمجھ آدھی بھئی ہے ہاں رب لا تذر علی الارض من الکافرین دیارا
او تسی تے کہندے ہو کہ جڑے الہ ہوندے نے ایویں چٹکی مارن تے پہاڑ بھی حلوہ بن جاندا ہے، ایویں میاں چھوٹا جہا چی چی کرن تے میاں کو ٹی ٹی ہون پے جاندی ہے، جے کر میاں مردیاں نو آ کے اتے پیر دی دھمکا دین تے وچوں بھاں بھاں ہون لگ جاندی ہے، تسی تے ہی کہندے ہو حال ہے اللہ دا پیارا نبی ہے، اللہ دا مقرب دوست ہے، اللہ دا پیغمبر ہے، اللہ دا رتا ہویا بزرگ حضرت نوح علیہ السلام، مگر کی کہہ رہے لا تذر علی الارض من الکافرین دیارا رب انصرنی بما کذبون۔ اللہ 950 سال میں وعد کیتا ہے مگر انہم عصونی واتبعوا من لم یزدہ مالہ وولدہ الا خسارا۔ ایک کہندہ ہے حضرت صاحب نے اس پاسے سلام پھیریا تے لکھ ہندو ادو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، دوے پاسے سلام پھیریا تے لکھ کراڑ اس پاسے مسلمان ہو گیا۔ اللہ دا پیغمبر کی فرما رہا ہے میں راتی دیاں تبلیغ کیتی ہے مگر اسونی میرے آنکھیں ایک بھی بندہ نہیں لگا ہو میرا اللہ پاک۔ وَاتَّبَعُوا مَن لَّمْ يَزِدْهُ مَالُهُ وَوَلَدُهُ إِلَّا خَسَارًا۔ انہاں لوگاں دے پیچھے لگ گئے نہیں اللہ پاکا جنہاں نے انہاں دے پلے ککھ نہیں چھوڑیا دین ایمان دا۔ اس وقت میں عرض کر رہا رب انصرنی میں پھس گیا اللہ پاک جی، ظالم قوم دے اندر میں پھس گیا۔ اے پھسوڑی چو کڈن والا کون ہے؟ تو اللہ اللہ پاکا انصرنی بما کذبون، میں اپنی مدد آپ ہی نہیں کر سکتا۔ لوگ کی کہندے سن نا اپنی مدد آپ کے تاتے کم شروع کیتا ہے، انہاں دا مقالہ وچ کر چھڑیا رب انصرنی بما کذبون۔ اے میرے رب میری امداد کر تو، کیوں انہاں مینوں کوڑا کوڑا کر کے جھوٹا جھوٹا کر کے چک لیا ہے، گلیاں وچ وی تے سوکھیاں وچ وی تے میداناں وچ وی تے اپنے گھراں وچ وی مینوں ٹرن دی جگہ کوئی نہیں۔ اللہ اس پھسوڑی وچوں کڈ تے تو مہربانی کر۔ اللہ فرمایا چنگا ایک دوئی پھسوڑی جی تینوں پا دینا، کیڑا اسنا الفلک بے آیوننا، بیڑی بڑا اپنے ہتھاں نال کشتی تیار کر۔ پھسوڑی پائی کہ نہ پائی؟ بولو اے پھسوڑیاں نے ساریاں جڑیاں اللہ پا دیندا تے پایا انہاں دے مقابلے کرن واسطے نے، جے کر اے الہ نے تے معبود نے تے دسو خود کیوں بیچارے پھس گئے؟ اے تے الہ تے ہوندا ہے جڑا پھسوڑیاں چوں کڈن والا ہوندا ہے، تے جڑے آپ پھسے پئے ہون تے قربانیاں پہ کردے ہیں تے دیداں پہ لاندے ہیں، انہاں نوں کیویں تساں آکھ سکدے؟ اللہ چلدیاں اللہ فرماندا وسنا الفلکا، کشتی تیار کر آپ تیسا لائے کے، آپ کوہاڑے تے تیسے لائے کے، آپ نے آپ کشتی تیار۔ یا اللہ اتے الٹا مسخرہ کرنگے میرے نال کہ جڑی زمین وچ پانی کوئی نہیں اٹھے اے بیڑیاں بناندا پیا، عجیب جہا بندہ لگدا ہے۔ اللہ فرمایا بے آیوننا، تو میری نگرانی وچ کشتی بنا، جڑا کچھ مسخرہ کرنگے برداشت کرے، ایک وقت آ جائے گا اسی بھی انہاں تے مسخرے کر لواں گے۔ یہ کیویں الہ بڑھ گئے؟ انہاں دے اگے یہی کیویں کرو گے؟ انہاں دی خوشامد کس طرح کرو گے؟ انہاں دے نا دیاں نیازاں کس طرح دیو گے؟ جواب دیو کیوں پھنس گئے؟ اللہ اللہ پھنسے تے انج کر کے موسیٰ علیہ السلام 7 دن تے 7 رات واسطے مصر نو چھڑ کے کھو مدین تے پہنچ گیا ہے۔ اتھے جا کے کہتا ہے اور رب انی لما انزلتا الی من خیر فقیر۔ رب انی
لما رب انی بما انزلتا لما انزلتا، اے میرے اللہ 7 دن تے 7 راتاں ہو گئیاں، مینوں درختاں دے پتے چوس چوس کے گزارا کر دیا میرا اللہ، تے مینوں اج ہن اس وقت بڑی زبردست بھوک لگی ہوئی ہے، بھوک ستا رہی ہے میرے اللہ، اس وقت فقیرن میں ایڈا کمزور تے فقیر ہاں، کدوں سکا رکھا مینوں ٹکر جے مل جاوے اللہ تے میں کی کراں، آکھنا جے تینوں ہویا بتی چھٹی دا مالک تے تو اے، ہور کائنات وچ کوئی نہیں، انی فقیر۔ موسیٰ علیہ السلام دا حال ہے، ہاں ایوب علیہ السلام دا حال ویکھ، اور حضرت یعقوب علیہ السلام دا حال ویکھ، حضرت یونس علیہ السلام دا حال ویکھ، او تینج پھسیا پیا ہے، اللہ فرماندا لولا انہو کانا من المسبحین للبث فی بطنہ الی یوم یبعثون، جے انہوں عادت نہ ہوندی توحید دی، جے میں کلے نو مولا تے الہ نہ سمجھدا، اے عادت دی جڑی ایسی اس نو ویکھ کے میں تاں دیاں درخواستاں قبول کیتیاں تے مچھی دے پیٹ وچوں باہر کڈ لیا، جے کر اے عادت نہ ہوندی للبث فی بطنہ الی یوم یبعثون، قیامت کر اسے مچھی دے پیٹ وچ رہ جاندا تے او دی اوہی قبر بندی تے اوہی دے واسطے مقام بندا، مگر چونکہ اللہ دی توحید دا قائل سی تے کہندا سی کہ ایک کوئی الہ ہے، ہور الہ کوئی نہیں، المسبحین، سبحان دا معنی کیا ہوندا ہے، جگہ نو جاوید نو جگہ اسی تے انہیرے چی کدے کسے نہیں سون دیتا، تو چانو نہیں سوندا، اللہ اللہ جیلے تھک پاو نا، جیڑے ویلے تسی اے اینج کر دیو، اینج تے میں اجے توڑی اینج کردا بیٹھا، جے تسی تھک پاو تے اینج کر جانا، اینج کرنا بھی ساڑیاں جھراں پاٹ گئیاں نے ہن بس کر دیں، نہیں تو اے تے ہن 5 سوال تے مکانے ہی ہیں نا، چلو ایک ایک جزا صحیح، تھوڑا زیادہ نہ صحیح، اللہ اللہ مسئلہ ذہن تے رکھ لائے کہ کتھوں دشمن بنی مخلوق اللہ دے رسولاں دی، کیڑے مسئلے تو بنی دشمن، اوہ دشمنی اج بھی ہے کہ نہیں کائنات دے اندر، ورنہ اینا شرک دا پھوچال کیوں ہوتا کائنات دے اندر، اللہ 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 اللہ۔ حضرت یونس علیہ نبینا علیہ السلام 40 سال توڑی مچھلی دے پیٹ وچ گزار دیتے، حضرت ایوب علیہ السلام دا حال ویکھ، ساریاں نے آکھیا، ساریاں نے دعویٰ کیتا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، لا الہ الا انت، اللہ تو کلّی الہ ہے، یہ تو کلّی الہ ہے، اسے عقیدے دے وسیلے نال میریاں مشکلیں ہی حل کر، کیونکہ میں ظلم کیتا ہے اپنی جان تے، لا الہ الا انت دے اگوں آکھیا سبحان، ہائے ہائے سبحان آکھیا ہے، پھر 3 نمبر تے آکھیا انی کنت من الظالمین، پہلا آکھیا لا الہ الا انت، مذہب بیان کیتا ہے، وقت نو وسیلہ بنایا تے آکھیا سبحان آکا، تے 3 نمبر تے اپنی حاجت پیش کیتی ہے تے آکھیا میں ظالم ہو گیا، اللہ کریم فرماندے ہیں لا الہ الا انت، آکھے یو میرا یونس علیہ السلام کہ میرا اللہ
تیرے بغیر اور الہ کوئی نہیں تے سبحانک تو کسے ورگا نہیں، سبحانک تو کسے ورگا نہیں۔ اے حوالہ میرا جے لگ دائی، یہ میرا ثناء ہے لگ دائی، میرا جے وسیلہ ہے لگ دائی تیرے دربار وچ، انی کنتو من الظالمین، میں ہار گیا، للہ یہ بازی رہنے دے، تو جیت گیا میں ہار گیا، انی کنتو من الظالمین۔ اے پھسے ہویا کیویں ہاں آ گیا حضرت ایوب علیہ السلام، اللہ فرماندا ہے او دا حال بھی ویکھ لے، انا وجدناہ صابرا، انا وجدناہ، اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ 41 سال یا 23 سال یا 13 سال، اللہ ہی جانے کتنے سال، اتنے سالاں واسطے کی کیتا میں، او دے وجود دے ایک ایک جوڑ وچ درد شروع کر دیتا، 359 درجہ، اور میں دے کاغذ میں نے پڑھا دیو، گھروں لکھ کے لائے ہیں کے بعد میں آپ کے وعدہ عرصہ سے سن رہا ہوں، آج مہربانی تشفی فرمائے، تقلید ہے کہ ہم امام انہوں کی شرطری کر رہے ہیں یا ایک جماعت کو اس بارے فرمائیں، بہرحال میں سمجھ تک آئی نہیں آئی کہ گل ہے، میں امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دا مقلد ہاں، تے اپنی نجات واسطے فروعات وچ امام صاحب دی تقلید نو وسیلہ نجات سمجھدا ہوں۔ جڑے لوگ اس دے مخالف نے او انہاں دا مذہب جانے تے او جانے نا، میں یہ سمجھدا ہاں کہ فروعات اسلام وچ اج دے دور دے اندر خاص طور تے امام ابو حنیفہ دی تقلید واجب تے لازم ہے، اللہ مینوں اسے تے پکا رکھے تے اسے تے مار دے۔ ٹھیک ہے اچھا تے باقی یہ گل ہے کہ سوال کو سوچ کے کیتا کرو، کالیاں نانگاں دے ڈنگ جھلنے سوکھے نہیں، جی میں اپنی گلاں تے گیا نا انجی جلسہ تے خراب ہو جائے گا تے باقی انشاءاللہ تسی پچھوں ہاتھ لا کے روو گے، چپ کر کے تے جلسہ سنو، اللہ کرے مضمون توڑے ایک دو تے پورے ہو جان، توجہ کر، ایسے سوال مت آئندہ کوئی جیڑا سوال ہو جا لکھے انہوں پکڑ کے ایک باری تے میرے سامنے کرے آئے ہو۔ اسی کوشش کر رہے ہیں کہ اللہ ساڈا عقیدہ کم از کم محمد مصطفیٰ دے نقش قدم تے چلا ہے، اے عقیدے وچ اساں نہ کسے امام دے مقلد نہ کسے چھوٹے دے تے نہ کسے وڈے دے، اس عقیدے وچ تے اساں مقلد ہاں تے صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ اللہ خیر کلا اے دے وچ ہور کیا تھا اچھا ہاں 360 جوڑ وجود دا، اے سارا کانا ککا ہو گیا، بیمار تے مریض ہو گیا، اکے رات وچ 18 پتر چھت تلے آ کے دب کے مر گئے، 4000 بھیڑاں تے بکریاں دا ریوڑ، صبح سویرے اٹھے تے ساریاں موت دے گام آ گئیاں، اپنے وجود وچ درداں تے پینا شروع ہو گئیاں۔ حضرت رحمت بی بی انہاں دی گھر والی نو دیاں میکیاں نے آکھیا، اے تیرا خامد جڑا ایوب ہے اے پیراں دا منکر تے گستاخ ہے، اینو چھڈ کے چلی جا، تو سادے
دے پاس آ جا. او کہن لگی او کملیو او بے وقوفو شریف بے ایمانو انج گل نہیں ہو سکتی. کیوں؟ جیڑی بی بی سکھاں وچ اپنے خاوند دے نال گزار دیے او مر تے سکدی ہے پر دکھاں وچ اپنے خاوند نو چھڈ کے کسے پاسے نہیں جان لگی. انہاں آکھیا چنگا جے گل ہے تے پھر انہاں نو کڈ لائے اس نو لے جا ساڈی بستی دے اندر وبا پیدا ہوندی ہے اینو لے جا تے ونج کے جنگلاں دے اندر چھڈ کے آ اتھے ہی با کے رہ جاؤ جا کے ساڈے شہر وچ وبا نہ پھیل جاوے. بی بی پاک دا من اپنے کندھے تے چک دیے اپنے خاوند نو جڑا ٹرن تو آجے دے جڑا کھاون پیون تو آجے دے جڑا بولن تو آجے دے جڑا تبلیغ کرن تو آجے دے جڑا پیرا نال چل کے جان تو بھی آجے دے. اتنیاں پھسوڑیاں پہ گئیاں تے اتنا پھساؤ آ گیا حتیٰ کہ 23 سال دا عرصہ گزر گیا. اللہ فرماندا اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا نِعْمَ الْعَبْدُ إِنَّهُ أَوَّابٌ. گل یہ ہے اللہ فرماندا او میرے سونیاں دے سردار محمد پاک او میرا لینڈ لانا دا سہرا محمد الرسول اللہ او جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی میرا محمد الرسول اللہ لا امرو کا جند جیوی میرا محمد الرسول اللہ وللآخرت خیر اللہ کے من الاولا تتی واکلو بچیا جمیں او میرا محمد الرسول اللہ جتھے پیر ہوئی اتھے خیر ہوئی. آ میں تینوں ایک گل دساں کیڑی گل اللہ فرماندا ہے اِنَّا وجدناہو صابرا. اساں ایک بندے جدا نا ایوب سی اس نو میں مصیبتاں وچ سٹیا تے اتنا سٹیا تے اتنا سٹیا تے اتنا سٹیا 40 سال سٹیا یا 30 سال سٹیا کنے سال سٹیا مگر جدوں دی میں مخلوق پیدا کیتی ہے میرا محمد پاکا ایدے نال دا صبر دا گھٹ بھرن والا بندہ میں بھی نہیں ویکھیا. اللہ وجدنا صابرا نعم العبد ڈاڈا چنگا بندہ ہے میرا. کیوں؟ میں جنہیں انہوں پھسایا ہے انہیں اواب لوٹ لوٹ کے میرے دربار تے آ کے ڈگدا رہ گیا ہے اور کسے والا دھیان بھی نہیں ماریا. نہ نبیاں نو سڑیا نہ ولیاں نو سڑیا نہ اپنے پیکیا سہریاں نو سڑیا نہ کو اپنا بیگانیاں نال لایا نہ نوریاں تے ناریاں نو وچ لے آندا نہ کسے چھوٹے تے وڈے نو لے آندا. اللہ پاک دی ذات دی قسم ہے میرا محمد الرسول اللہ انہو صابرا جم جم کے رہ گیا ہے حتیٰ کہ ایک وال بھی جے ڈگ پیندا سی وجود چوں وہ وال بھی چاہ کے اتھے ہی ٹنگن دی کوشش کردا سی کہ اللہ نے میرے واسطے پسند کیتا ہے میں اللہ دے کیتی دوتے شاکر ہی ہو کے رانا ہے اور کافر نہیں. تے اے جڑے انج پھسے پین بے حیاؤ مطلب سمجھو سانو پہ آتا ہے او بے حیاؤ کیڑے منہ نال نہ لیندے ہو پیغمبراں دا تے اللہ دے رسولاں دا اللہ دے ولیاں دا اللہ دے فقیراں تے بزرگاں دا حیا نہیں ہوندا بے حیا ہو کیویں تساں نا لیندے ہو ادو نا بھی لیندے ہو کہ اللہ دے پیارے پیغمبر سن تے ادو کہندے ہو اللہ دے نبی ولی مولے بھی ہوندے تے الہ بھی ہوندے بے حیا ہو الہ ہوندے تائیں جو پھس دے کیوں تے انہاں نو اللہ پھساندا کیوں اللہ پھساندا ہی تاں نے تاکہ پتہ چل جاوے کہ الہ اکیلا ہی اللہ ہے اور کوئی نہیں. ہاں آجا یعقوب علیہ السلام دے سر تے جڑے جڑے پیغمبر تے جو اللہ دے مقرب دوست بندے ہیں سن اللہ نے کیویں کر کے کی اللہ فرماندا جدوں ایوب نے سانو واجاں ماریاں
ਜਿਵੇਂ ਕਰਕੇ ਵਾਜਾਂ ਮਾਰੀਆਂ, ਬੜੇ ਦਰਦ ਨਾਲ ਵਾਜਾਂ ਮਾਰੀਆਂ। ਤੇ ਇੰਜ ਕਮਾਲ ਏ, ਉਹਨੇ ਇੱਕੇ ਵਾਰੀ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਸਾਨੂੰ ਤੇ ਮੈਂ ਫਸਤਜਬਨਾ ਲਹੂ। ਅਜਾਬ ਵਸਤਜਾਬ ਬਾਬ ਇਸਤਫਾਲ ਉਲਮਾ ਜਾਣਦੇ ਆਏ। ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਉਹਨੇ ਇਤਨੀ ਰਗਬਤ ਨਾਲ ਮੈਨੂੰ ਸੱਡ ਮਾਰਿਆ, ਇੱਕ ਸੱਡ ਮਾਰਿਆ ਮੈਨੂੰ ਇੱਕੇ ਵਾਰੀ ਦਾ ਰੱਬਹੂ, ਇੱਕੇ ਵਾਰੀ ਸੱਡ ਮਾਰਿਆ। ਤੇ ਮੈਂ ਕੀ ਕੀਤਾ, ਫਸਤਜਬਨਾ, ਬੜੇ ਸ਼ੌਕ ਨਾਲ ਮੈਂ ਜੀ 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 ਕਰਦਾ ਰਹਿ ਗਿਆ। ਉਸਨੇ ਇੱਕ ਵਾਰੀ ਛੱਡਿਆ, ਮੈਂ 70 ਵਾਰੀ ਜੀ ਜੀ ਕਰਕੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ। ਤੇ ਜੇਕਰ ਉਹ ਆਪ ਮੌਲਾ ਹੁੰਦਾ, ਜੇ ਆਪ ਮੀਆਂ ਉਹ ਹੁੰਦਾ ਇਲਾ, ਤੇ ਸਾਨੂੰ ਛੱਡਦਾ ਕਿਉਂ? ਤੇ ਫਿਰ ਖੋਬੇ ਵਿੱਚ ਖੁੱਬਿਆ ਹੋਇਆ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਕਿਉਂ ਨਾ ਕੱਢ ਲੈਂਦਾ? ਮਗਰ ਜਦੋਂ ਸਾਨੂੰ ਉਸ ਛੱਡ ਮਾਰਿਆ ਤੇ ਕੀ ਆਖਿਆ? ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਦਾ ਰੱਬਹੂ, ਆਪਣੇ ਰੱਬ ਨੂੰ ਛੱਡਣ ਲੱਗਾ ਤੇ ਆਖਣ ਲੱਗਾ ਰੱਬੇ ਅੰਨੀ ਮਸਨ ਯਜ਼ੁਰੁ व अंत अरहमुर राहिमीन। ए अल्लाह, मैनू अज एक खास तकलीफ पहुंच गई। अज़ुर्रो अलिफ लाम दाखिल किया अल्लाह पाक ने। की दसदा पिया हज़रत अय्यूब अलैहिस्सलाम, मेरा सारा वजूद अगे हरकत करन तो बस हो गया है। 359 जोड़ मेरे वजूद दा है, खराब हो चुका है ते हरकत नहीं पिया करदा। तावी मैं चुप कर कह रहा हूं मेरा अल्लाह पाक आ, मैं होर किसे दे उत्ते भी कदे नहीं कीता आसरा ते भरोसा। मैं इहो ही कीता है, उधर तू दर न खोलेगा, इधर मैं दर न छोड़ूंगा, उधर वो दर न खोलेंगे, इधर मैं दर न छोड़ूंगा। हुकूमत अपनी अपनी है, वहाँ उनकी यहाँ मेरी। मैं तो यो कुछ कीता है कि भाਵੇਂ जो कुछ भी कर मेरा अल्लाह, मैं सारी कायनात को अलग थलग हो जावांगा, मगर तैं अल्लाह दा आसरा मैं छड़ के किसी होर पासे नहीं जांदा। अन्नी मगलूबुन, और मैं हीना हो गया मेरा अल्लाह, मैं कमजोर हो गया मेरा अल्लाह, मैं बेजोर हो गया मेरा अल्लाह। मगलूबुन ते तू वल्लाहु गालिबुन अला अमरिही, गालिब तू कल्ला है, मैं मगलूब हां। जे तू मेरी इमदाद ना करे मेरा अल्लाह, मैं किधर जावां, और दरवाजा कोई नहीं। अल्लाह करीम फरमांदे जदां उन्होंने मैनू सड मारिया, फस्तजबना लहू फकशफना मा बिही मिन जुर्रिन व आतैनाहु अहलहु व मिसलहुम माहुम रहमतम मिन इंदिना व ज़िक्रा लिल आबिदीन। रहमत वत भी मेरी रहमत ने रिम छिमला के कणियां सिट दितियां हजरत अयूब ते मैं बाकी दुनिया वास्ते नमूना बनाया। ज़िक्रा ओ मारका ओ मक्के वाले ओ मियां ओ कायनात वाले ओ अरबियो अजमियो, ज़िक्रा लिल आबिदीन, ओ हाफिज़ाबाद वाले ओ मुल्तान वाले ओ अरब वाले शहरा वाले जंगल वाले सुन लो, ए मैं वाकया ताई पेश किया अपने अयूब दा, ताकि तुहानू कोई नसीहत आवे ते पता लगे कि मौला हर दा इक्को ही है, होर मौला कोई नहीं।